چیز نال پیار ہے فرمایا انہاں نال پیار کرو علی نال فاطمہ نال جناب حسن حسین نال پیار میرے کریم آقا دے پیارے غلامو اسا ایہی آکھنے آ سارے نال پیار لیکن گل اے کہ انہاں لئی خاص طور تے حکم کیوں ہویا علی تے فاطمہ تے حسن حسین نال پیار اے ذرا وجہ دیکھنا چاہنے اصل کیے انگریز سکالر نے ایک اعتراض قائم کیتا غیر مسلم نے او آندے لوگ آندے نے ساڈے حکمران اپنے آنو نواز دینے اپنے بچیانو نواز دینے اپنے عزیزانو نواز دینے اپنے پڑوسیانو دوستانو نواز دینے تے معاذ اللہ نقل کفر نباشد انہیں پورا تصور قائم کر کے آکھیا تو ساندیو نبی لجپالے نبی غریب نوازے لیکن قرآن تے پیان آئے لا اسألکم علیہ اجرن الا المودت فی القربہ مسلمانوں تو ساندیو نبی پوری انسانیت نال پیار دا درس دیں دے پھر ایک کیوں آکھیا نے میرے قریبیاں نال پیار کرو اعتراض قائم کیتا انگریز نے اسا کیا کملیا ذرا ارے ہو ذرا غور کر پورا احادیث رسول دے ذخیرے نو ویکھ لے اللہ دے قرآن نو پڑھ کے ویکھ لے اوے قریب نواز ہوندے جڑا زمین کسے دی ہوئے تے پتر نو چا دے وے قریب نواز ہوندے جڑا نوکری کسے دی تے اپنے بال نو چا دے وے خزانہ میرا ہوئے تے اپنے پتر نو چا دے وے مملکت دی زمین تے اپنے بالا نو لٹاوے او زمین ساڈی تے اپنے حکمران نے بالا نو دے دیتی نوکری دا حق میرا تے اپنے بال نو دے دیتا انہوں آندے نے قریب نواز ذرا میرے کریم آقا دے پیارے غلام میں زیادہ دعوت نہیں کردہ میں صرف حضور دی 6 لکھ حدیث مبارک نو ڈیپلی پڑھے آئے قرآن دیا 6666 آیات دے ہوتے جتنا ایک ہو سکے آئے مفسرین نو پڑھے آئے میں کتے نہیں پڑھیا میرے کریم نے کوئی زمین دا ٹوٹا سہرا دے نالا دیتا ہوئے میں نہیں پڑھیا کہ نوکری میرے نبی نے حسن حسین نو دیتی ہوئے میں نہیں پڑھیا کہ خزانے تے مملکت دیئے تے میرے نبی نے اپنے خاندان نو لٹایا ہوئے ایجی تے سنی تے بد مذہب فرق او آندھے وراثت دا مالک ہوئے دوجیاں نے کھو لئیے آذرا پورا حدیث دا ذخیرہ ویکھ لے میرے نبی نے اپنی اولاد نو جائیداد نہیں دیتی میرے نبی نے پراپرٹی نہیں دیتی میرے نبی نے مال نہیں دیتا اپنی نسل نو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے دین دا درد دیتا ہے اپنے نموز دی حفاظت دا سبق دیتا ہے اور رب دی توحید دا میرے محبوب نے اپنی نسل نو ٹریننگ دیتی ہے بچاون دی میرے پیارے محبوب علیہ السلام دے غلام یہ مسئلے دی بنیاد ہی ختم ہو جائے گی اس اختلاف کی جڑی مکمل حق کس کا تھا مارا کس نے اس کا تھا اس نے مارا اس کا تھا اس نے مارا آذرا حضور دی ظاہری حیات پاک پوری پڑھ کنے ٹوٹے آپ نے اپنی اولاد بنا لوائے نے رب دی عزت دی قسم ہے میں علماء دی موجودگی چاہنا میں اپنا مذہب چھوڑ کے تیرے حال آ جاؤں گا ایک دس ذرا اچھی بول پھر ساڑھے سدھے سادھے سننی بیچارے وہ فدق نہ دیا تینوں تے ہون تک فدق دا نا سدھا نہیں آتا فدق نہ دیا کس نے ابو بکر نے حق مارا عمر نے حق مارا ٹھیک ہے سانو سمجھاتے سے کوئی اسٹام دکھا کوئی پرچی دکھا جتھے نامے لایا ہو اگر تینوں کتاباں نہیں پڑھیاں تو ساڑھا قصور ہے اگر تینوں سیرت نہیں آندی حدیث نہیں آندی قرآن نہیں آندہ تو ساڑھا قصور اکھے کیا مطلب میں قدیتا کی ہے میرے کریم نے اپنی اولاد پاک ہوں کیڑا پٹا دیتا ہے جائیداد دا 10 نبی یہ کائنات نے کنی جائیداد نہ لوائی ہے حدیث دی دنیا دی حدیث دے گلشن دی سیر کراما صدقے دے مال چو جناب معصوم بچہ کے انہیں کچھ نہیں ایک کھجور چک کے منہ وچ پائی سے کینے حضور دے شہزادے ایک کھجور منہ وچ پائی بچہ ہے
حضور نے انگلی ٹیڑھی کر کے کھجور جب تک کڈی نہیں بیٹھن نہیں دیتا. گونگا بندہ سبحان اللہ نہ آکھے. الزام لانا آسان ہے، انگریز ہوئے یا کوئی ہوئے آسان ہے، اسدین دی چوکیداری کرن والا. حضور نے فرمایا بیٹا اے اج بھی غریباں مسکیناں دا حق کے صدقہ جے تو کھایا پھر دنیا ضرور آکھے گی محمد کریم دے بال تے لوگاں دا مال کھاندے رہنے. میں تینوں بچانا چاہنا تاکہ لوگاں نو پتہ چل جائے اے پاک نبی ہوئے جنہیں اپنے بچیاں نو بھی غریباں مسکیناں دا حق کھاون نہیں دتا. میرے محمد کریم نے بھکھا رہن دی تلقین کیتی ہے پر کسے دا حق مارن دی کملی والے نے اجازت ہی نہیں دتی. اے تصور مصطفیٰ کریم دے پاک حسین دے دین دا حسین آذرہ بیکھنے میرے نبی نے کی دیتا ہے. مخدومہ کائنات محسنہ کائنات سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ راکعہ عابدہ ساجدہ حضرت سیدہ بی بی پاک آئیاں نے آکے آندیاں نے ابا جی ہونتے ہتھاں دے اُتے چھالے پہ گئے نے ہونتے موڑیاں دے اُتے نشان پہ گئے نے مشکیزے چاہ چاہ کے ہونتے ساری رات ابا جی چکی پیسنیاں ہتھاں تے چھالے پہ گئے نے. بلکہ انس روایت کر دینے امام زرقانی نے بیان کیتا ہے ایک موقع تے بی بی پاک آئیاں نے آکے آندیاں نے ابا جی ایک کی چادر ساڑے کول چمڑے دا گدا ہے جدے اتے اسی آرام بھی کرنے اسے نو صبح اسی دہرا کر کے الٹا کر کے او دے وچ علی دی اونٹ نو اسی او دے وچ جناب والا چارہ بھی پانے ساڑے کول تے ہور کوئی چیز موجود نہیں. وہ چک سیدہ شریف آمن والے غیرت مند سنیا آذرہ میرے نبی کائنات دی ٹریننگ تے تربیت ویکھ لے. بیٹی دی شادی ہوئی ہے جڑا نبی اعلان پہ کردہ ہے چاواں تے شجر حجر محمد نال قدم با قدم ٹردے نظر آمن لیکن میرے نبی نے بیٹی نو سونا نہیں دیتا میرے نبی نے زیور نہیں دیتے. میرے نبی کائنات نے بیٹی نو مٹی دے پیالے دیتے نے آمنہ دلال نے چمڑے دے گدے دیتے نے. میرے کریم آقا نے کھجوراں دے جناب والا رحمت دو جہاں علیہ السلام نے اپنی بیٹی نو کی عطا فرمایا. ذرا آپ ویکھ لے ہر بندہ جاندا ہے جہیز دی جڑی ڈیٹیل تاریخ دیاں کتاباں وچ موجود ہے. یا رسول اللہ تسی کیوں زیادہ نہیں دیتا؟ میرے نبی فرمایا میں دسنا چاہنا میرا کریم آقا کائنات عالم لئی ہادی اور رہبر بن کے نبیاں دا امام رسولاں دا تاجدار بن کے آیا. فرمایا میں جائیداد دیون نہیں آیا پراپرٹی نہیں دینی میں مال نہیں دینا میں اپنی اولاد نو اللہ دی توحید دا محافظ بنانا ہے اپنی ناموس دا محافظ بنانا ہے میں قرآن دا تحفظ کرن والی فکر دے کے جانا ہے. میرے نبی کائنات دے پیارے غلام ہو جدو بی بی پاک نبی دے دربارے چاہیے آکے عرض کر دی ابا جان جی فرمایا بیٹا میرے کریم آقا نو عرض کر دیے بابا جی چھالے پہ گئے نے ساری رات چکی پیسنیاں. میرے پیارے نبی نو فرمایا ابا جی میرے موڑے تے نشان نے مشکیزہ پانی دا اے پیغمبر دی بیٹی ہے اے نبیاں دے سلطان دی بیٹی ہے اے چلتی عورتاں دی سردار اے کائنات دیاں عورتاں دی ملکہ ہے اے فردوس بری دی ملکہ ہے اے او بی بی ہے جڑی بی بی حشر دے دن آئے گی او دے آمن تو پہلے اعلان ہوئے گا آل محشر نکاوا جھکا لو محمد کریم دی لاڈلی بیٹی بیان دی ہے او خاتون جنت ہے او جدے بچیاں دے کھانے عرشاں تو آمن چک سیدہ شریف آمن والے ہو جدے بچیاں دے جھولے فرشتے جھولاویں مینوں رب کعبہ دی قسم کائنات دی عظمت جدے نوکراں تو وار دتیاں جاویں او بی بی ہے اپنے ابا پاک نو آندی ہے ابا جی میری یہ پوزیشن ہے مینوں کوئی پریشانی نہیں لیکن میں اعلان فخر نال پیا کرنا بریلی دا غیرت مند بابا شلا قبر وسدی روی اے سلا جناب توسے دا بادشاہ شلا قبراں تواڈیاں وسدیاں رون چک سیدہ دیو لجپال پیرو شلا قبراں وسدیاں رون سانو عقیدہ چنگا دے کے گئے ہو سوچ چنگی دے کے گئے ہو فکر چنگی دے کے گئے ہو سانو بازاراں وچ
بیٹھی ہوئے جسم فروش عورتاں طرح دین بیچن والے بغیرت ملا طرح بے ضمیر چھوڑ کے نیچے مرے سانو مرشد تے پیر دے کے گئے ہو سلا قبراں تے نسلاں وسدیاں رہن رب کعبہ دی عزت دی قسم ہے میرے نبی کائنات علیہ السلام نے کی دیتا ہے مینوں کوئی پریشانی نہیں مینوں کتاب کوئی اپنے بزرگاں دی پاٹی پرانی بھی دکھا دے میں چپ کر جاواں گا میرے نبی نو بیٹی آندی ہے بابا جی ہتھاں تے چھالے نے میرے موڈیاں تے نشان نے میرے نبی نے خادمہ نہیں دتی باندی نہیں دتی نوکر نہیں دتے جائیداد نہیں دتی میرے پیارے محبوب دے غلاموں میرے نبی فرمایا بیٹی سبحان اللہ پڑھیا کر الحمدللہ پڑھیا کر تیتی واری تے چوتھی واری اللہ اکبر پڑھیا کر وہ لوگ بالا نو مال دین دینے میرے محمد کریم نے اپنے بالا نو رب دے نام دے وظیفے دیتے نے ہن میرے نبی کائنات دے پیارے غلام ہن خود ذہن بنا لو اے نبی بیٹی لڈ چلو اور بھی آپشن دے دینا میں ضدی تے ہاں یہ بھی آپشن لے لو ایک بیٹی ہے بقول دوستاں نے اسا نہیں انہاں نوں آندے زور دے کے حالانکہ انہاں دے وڈکیاں لکھے کنیاں بیٹیاں نبی دی اور فقیر نے اپنی کتاب اندر انہاں دا منہ توڑ جواب دیتا ہے حضور دیاں 4 بیٹیاں بناتے رسول کتب شیعہ کی روشنی میں ثابت کیتا حضور دیاں اونچی بولو ایک کتاب ہی نہیں سجنا دیو 100 کتاباں دے حوالے بیمار بندہ سبحان اللہ لیکن میں پھر بھی کیڑا میرا کھلا ذہن تواڈے بقول جڑے نویں بیچارے کتاباں تو آ رہی نے سجن انہاں نوں میں نہ چلو ایک ہی لا لو تواڈے بقول 4 نہیں ایک کا دھی ہوے ابے نو آ کے ہاتھ دے چھالے دکھاوے چلو گھر جا کے سبحان اللہ پھر سنو دھی ہوے تھوڑا جہا ہور اونچا تھوڑا جہا ہور اونچا کتاب میری بھی نہیں بہار الانوار ملا باقر مجلسی دی سپیشل ایران تو منگائی ہے جڑا بندہ پچھلا بیٹھا ہے جدو تیرا بھی دل کرے سبحان اللہ آکھ دیں جڑا صرف جتی چوری کرن دی نیت نال بیٹھے انشاءاللہ صدقہ پیر اشفاق دیاں بزرگاں دا اج تیرا دا نہیں لگنا چھوڑ دے گندی سوچ اچھی سبحان اللہ میرے نبی کائنات دے پیارے غلاموں بیٹی ایک ہووے تے ہووے بھی ہو جدا استقبال نبی خود کرے میرا نبی عرشاں تے جاوے میرا نبی عرشاں تے جاوے تے رب دی قسم ملائکہ استقبال کرن میرا نبی بیت المقدس جاوے تے نبی احترامن کھڑے ہوون میرا نبی مسجد نبوی وچ آوے تے صحابہ احترامن کھڑے ہوون او نبی جدے احترام لئی دنیا کھڑی ہوندی ہے او میرا نبی حسنین دی اما زہرا پاک لئی کھڑا ہو جاندا ہے رب دی عزت دی قسم بیٹی بھی ہووے جنوں میرے نبی کائنات علیہ السلام دی تربیت دا اثر بھی ہووے بیٹی بھی ہووے جدے بارے شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی نے مدارج النبوہ وچ لکھیا ہے آندے نے جدو راتاں نو کھڑیاں ہوندیاں نے دعاواں منگدیاں نے آندیاں نے یا اللہ میرے ابے دی امت نو بخش دے یا اللہ میرے ابے دی امت دی مغفرت فرما دے یا اللہ میرے بابے دی امت دے حال تے کرم فرما دے امام حسن مجتبی دے نے اما جی ساری رات رکوع تے سجود وچ گزر جاندی ہے جدوں بھی اسی تواڈے کول آرام کردے ہویا سننے ہاں کدے ساڈے لئی دعا نہیں جے منگی کدے اپنے لئی نہیں جے منگی جدوں بھی اپنی زبان تے جملہ ہوندا ہے ایک کوئی جملہ یا اللہ میرے ابے دی امت دی خیر فرما دے میرے ابے دی
امت دی خیر فرما دے او نبی دے پیارے غلامو جس بیٹی دیاں عظمتاں دا عالم ہوئے شیخ محقق فرما دے نے حضرت سیدہ فاطمہ فرما دیا نے اے بیٹا غسن میرے ابا نے سانو پالے آئی اپنے دین لئیے اے پترا اسا اپنے ابے دی امت لئی دعاواں منگنیاں نے تے جنہیں ساری زندگی دعائی ساڑھے لئی منگی ہوئے جنہیں اپنے ابے دی امت دی خیر منگی ہوئے او بیٹی جدو حضور کو لو گئی ہے جائیداد پراپرٹی مال نہیں دیتا وہ باغ فدق دیاں پھیلاں کچھ مار کے اہل سنت نو ڈسٹرب کرن والے آ وہ چل کتابڑیاں پڑھ کے پک پک کرن والے آ تو نے ابو بکر نے حق ماریا عمر نے حق ماریا عثمان نے حق ماریا اور جس نبی دے غلاماں نے جدو باغ فدق دی تقسیم دا معاملہ آیا ہے رب دی عزت دی قسم مولا علی فرما دے رہے جی میں نبی دے دور چس مال دی تقسیم دی رہی ہے ابو بکر عمر عثمان نے وہی سلسلہ جاری رکھے آئے بیٹی کی مانگ رہی ہے نوکر خادم لوگاں نو مل بھی رہے مگر بیٹی نو نہیں دیتا لوگاں نو دے رہے فاطمہ زہرا اچھی بولو میں اس انگریز دے سوال میں پہ اٹھانا جڑا اندر قریب نواز ہے آذرہ دستے سے انہیں بھی اس سے گل کو لکھیا جڑیاں جاہل مولویاں نے چبلا ماری سنی بیچاری سست مست قوم ہے انہوں تو جیڑا لاوے گلی بیچاری شریف قوم اصلا تو ایو جی چیزاں پیدا کر چھڑیاں جنہاں تو ہونا سی آپ جی میں حکومت انہاں تو تنگے نہ جنہاں پالے آنے اصلا میں ہونا اوکھے انہاں جاہل تے موزی پیرا تو جڑے دین دے دشمن ناراض تے نہیں جی ہو گئے ہو ایو جے پیر دی بیعت تو توڑن دی لوڑ کو نہیں ٹوٹ گئی اچھی بول تھوڑا جے ہور تھوڑا جے ہور او جڑا پیر بے نماز ہے او ساڈا ذرا اچھی بول او ساڈا اور بول اچھی او ساڈا جڑا امریکہ دا پالتو ہے او ساڈا جڑا اپنے بالا نو دین دی بجائے دنیا دے پاسے مست کرے اچھی بول جڑا مرید دے گھر جا کے دھمی لے 8 بجے اٹھے تے جڑا مرید دے گھر بہ کے آکے ساتھ دو نائی نو پہلے میری مننے مڑ تیری مننے تے انہوں آگ ذرا مڈو رکھ کے من جاگ دیو کہ نہیں جڑے ناراض ہو کوئی بات نہیں میں نو ٹینشن نہیں کیونکہ میں نو تے لنگر زہرا پاک دے آستانے تو لب دے ذرا اچھی بول اوہ رب دی قسم ہے اچھا ایک تا پہلے ایسا پیر پال دے رہے ہیں تے ہون تک پال رہے ہیں ایو جے جنہاں نو دین آندہ ہی نہیں جدو نماز دی گل آوے مولویاں دا کام نہیں ایو جے پیر نو برکت لئی 2-3 لیٹر پھیر مڑ اگلے مرید دے گھر تک برکت لئی کٹدا جا انہوں آکھون اگو تیرے لئی ضروری ہے پیر نو پروٹوکول لئی کٹ کے اگلے مرید دے بوئے تے کھڑا کر او جڑا سانو غیرت نہیں سکھا سکیا او دے اندر غیرت ہوئی نہیں سکدی اچھی بول اچھا اس تو بعد موڑا سا کی پالیا نات خور اسا پالے کوئی او آیا جدے گھر تے جھنڈا اللہ اسا مست ہو کے ہتھاں دے جھنڈے بنا رہے ہسنا نہیں کتنا بغیرت ہے او شاعر تے جتنا کمینہ ہے او پڑھن والا حلیمہ میں نو نال رکھ لے نہیں حلیمہ جی میں نکی بھینڑ ہی کمینیا اس خاتون نو پیا بھونکنا جدہ استقبال میرا نبی محفل چھوڑ کے کرے اچھی بول سکنے کے ایو جے نات خان برکت لئی 2-4 ٹھوک کمینے نو پتہ لگے سنیے سے غیرت دوجا جاہل تے پاگل شاعر بے حیا دوڑے لکھن والے غزلہ لکھن والے آنے ناتا شاعری شروع کر دی او پہ آندہ ہے میری آنکھیاں مدینے رہ گئی ہیں کیڈا بدنصیب اور کیڈا بے حیا ہے لوگ مدینے چو اکھیاں لائے کے آندے ایڈا لانتی اور منوس مدینے ونہ ہو کے آئے تے قوم مست ہے 50-50 ہزار لکھ روپیہ لٹا رہی ہے
ناراض کیوں؟ چوتھا اٹھیا انہیں نویں گل کی، انہیں کہ لگیاں موجاں لائی رکھی، رول لائی مکیا، لوگ مر رہے ہیں سنی، انہیں کہ کوئی بات نہیں، لگیاں موجاں، انہیں کہ داتا صاحب حملہ ہویا 60 بندے شہید، انہیں کہ کوئی بات نہیں، لگیاں موجاں، انہیں کہ 63 لوگ سنی تحریک دی پوری قیادت نشتر پارے کہ جنابوز حضور دے ملاد کو اپنی جانہ دا نظرانہ دے کے قربان ہو گئے، انہیں کہ کوئی نہیں، لگیاں موجاں۔ اور جدو فکرے ہوئے طالبان نے حملہ کر کے پیر سمیع اللہ چشتیوں سواد کے اندر لٹکا دیتا، جناب درختہ نال لاش لٹک دی رہی، ایک جاگل کی پیان دے لگین موجان لائی رکھی سونیا، انہاں کیا دھماکے نال مسیحت نمازیاں نو اڑا کے شہید کر دیتا اندے لگین موجان، انہوں آکو بیمان دیا پترا ایگو جیا جاگلان والا کلام نہ پڑھ، اگر کلام سنا نہیں تے احمد رضا غیرت دی دنیا دے امام دا کلام پڑھ، اگر کلام سنا نہیں تے مولانا حسن رضا دا کلام پڑھ، اگر کلام سنا نہیں تے گولڑے دے شہزادہ نصیر الدین نصیر دا کلام پڑھ، اور پتہ بھی لگے آمنہ دے لال دی تعریف ایک ایک شیر دے اندر آوے ایک تے سی رب کعبہ دی عزت دی قسم بریلی دے غیرت مند بابا تیریاں نسلانو سلام ہے، کس انداز نال پیان دے نے سب سے اللہ ران بھی سب سے ذرا اچھی بولو کوئی زبان چپ نہ روے، سب سے اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا، میرے نبی کائنات دے پیارے غلاموں، چلو باقی بندے تے ڈھلے ہو جڑے اٹک تو آئے ہو ذرا اونچی آواز نال پڑھو، اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا نبی سب سے ہمارا نبی، بریلی دا امام رب دی عزت و کبریائی دی قسم کیسا سین عقیدہ دے گئے، میں آکھنا ہے چانا سنیو، اگر تو سنوی چاندے ہو خود کش ٹیکٹا والی بغیرت قوم تو بچ جاؤ، اگر چاندے ہو بمبرود والی کمینی فکر تو بچ جاؤ، اگر چاندے ہو پاکستان دے فوجیانو، پاکستان دے سیکورٹی والے انہاں محافظانو بھونکن والے جڑے انہاں نو شہید دی بجائے ہلاک پیان دینے، بیت اللہ معصود دی اولاد او دی حکیم اللہ معصود دی اولاد جڑی اج اپنی مذہبی جماعتاں دی غیرت ویچ کے تے پاکستان دے جناب محافظانو بھونک رہے نے، اگر چاندے ہو ایک ہو جائے کتے بلے تو ہمیشہ لئی بچ جاؤ، پھر او دے لئی خدا دی عزت دی قسم ہے جیکٹاں دی لوڑ نہیں ہے، اسا توانو کلاشن کوفہ نہیں دینا چاندے، اسا توڑے ہاتھ چ کرنیٹ نہیں پکڑانا چاندے، پیر سید اشفاق حسین نہیں چاندے کہ تسا ہاتھ چ پسٹل لے لو، تسا کلاشن کوف تلواراں چاقو چھڑیاں ٹوکے لے لو، اشفاق شاہ صاحب دی فکرے وے آؤ اپنے ہر گھر دی اندر مدارس قائم کر لو، بچیاں دے مدارس قائم کرو، بچیاں دے مدارس قائم کرو، آج اس آستانے تے آکے وعدہ کرو اپنے بچیاں چو ایک ایک بیٹی ایک ایک بیٹا اسا نبی دے دین دا سپاہی بنا کے اسا ثابت کر دیاں گے اندرا گاندھی دی اولاد دا ملک نہیں، اے داتا علی حجویری دے نوکراں دا ملک ہے، کر دیو بات مووی والا میرا بھرا ذرا گھما ہاتھ کھڑا کر کے وعدہ کرو، گھما ذرا اچھی آنکھو، ایک بیٹا بیٹی ایک بیٹی ایک بیٹا نبی دے دین لئی، اچھی بولو، یہ ویکھ لینا تواڈی نسل نے ویکھنا ہے، انہوں نے کہنا ابا ایڈا زدی آئی چک سیدے جا کے بھی ہاتھ نہیں سچائے، جڑا اس لئی ہاتھ نہ چاہے اللہ کرے نواز شریف عمران زرداری لئی چکدا پھرے، تے جڑا مصطفیٰ دے دین لئی آج وعدہ کرو حضور دے دین نو جے سپاہی دینا چاہندے ہو عالم بناؤ، اچھی بولو انشاءاللہ ایڈی اچھیا کوئی اندرا گاندھی دا بھتریجا ستا ہویا اٹھ پوے، ذرا اچھی بول، اسٹیج والنا ویکھو کیونکہ مقدس لوگ نے ہاتھ چک نہیں سکدے، تسا چکنے نے میرے نال دے تسا کیونکہ میں تے تواڈے نال دا نا، اسٹیج والے جی ہاتھ چک لین تے پھر
اللہ انہاں نو سلام میں اے تے نہیں آندا انہاں نو اللہ چکے میں آنا اللہ انہاں نو ہور اچا مرتبہ دے وے تک ہاتھ چکن دی انہاں لئی اسی چکنے ہاں کیونکہ نبی دے دین دے چوکیدار آلریڈی ہے نے اچھی بولو میرے نبی دے پیارے غلاموں ایک بیٹی بیٹا ہاں یہ میں لکھ دینا بھوکے نہیں مرن گے اچھی بولو رب دی قسم دین دی نوکری کی تھی تواڈے بھیرے دے تاجدار پیر محمد کرم شاہ نے رنگ لگے کہ نہیں گونگا بندہ نہ بول دین دی نوکری کی تھی شاہ سلیمان توسوی نے رنگ لگن کے نہیں دین دی نوکری کی تھی سید غلام جعفر شاہ نے رنگ لگن کے نہیں دین دی نوکری کی تھی سید اشفاق شاہ نے رنگ لگن کے نہیں دین دی نوکری جناب داتا علی حجویری خواجہ اجمیری اوے امام احمد رضا دین دی نوکری کی تھی اج سنی انہاں دیاں نسلاں نو وی سلام پہ کر دے نے ایک بیٹا بیٹی دین لئی وقف کر انشاءاللہ اے جتنے بھی اے ہیں نا ڈینگی مچھر خود بخود بولو کیونکہ ساڑھے فورس آرمی ساڑھی کیڑی ہے علماء تو دس تن کسے موقع تینا فراموش کیتا ہے کالے پانی دی سزا پائی فضل خیر آبادی نے جے انگریز نال کیتا سودا جیڑی قبلہ ڈیزل دی سزا ہو میری سزا اکھ پا کے بولے فضل خیر آبادی سودا نہیں کیتا سید کفایت علی کافی پھانسی دے بندے دے جھول گئے سودا نہیں کیتا اچھی بول امام احمد رضا کچے خجرت ساری زندگی گزار کے حضور دی عظمت 1000 کتاب لکھی انگریز آندے رہے خرید کرن دی کوشش کر دے رہے وکیا نہیں احمد رضا نے ہی کوئی جواب دیتا میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پا رہے نانی وکیا نہیں ستا اٹھا ستا کوٹھاں دا سردار سی سب کچھ نبی دے دین تو وقف کیتا وکیا نہیں اگے آج چلدا رب دی عزت و کبریائی دی قسم پاکستان وچ غازی کشمیر سید ابو الحسنات احمد قادری انہیں سودا نہیں کیتا پتر نو پھانسی دی سزا ہو گئی ہے خود جیل دیاں سلاخاں پیچھے گزرے سودا نہیں کیتا خلیل احمد قادری رحمت اللہ علیہ پھانسی دی سزا پا گئے سودا نہیں کیتا حضرت مجاہد ملت علامہ عبد الستار نیاز نے سزائے موت قبول کر لئیے مگر سودا کمپرومائز نہیں کیتا اور تیرا تے میرا غیرت اور حمیت دا امام اشاہ امام محمد نورانی صدیقی رحمت اللہ تعالیٰ علیہ 1974 پارلیمنٹ کھڑے ہو کے مرزائیت دے تابوت تے کل ٹھوکیا لیکن وکیا بھی نہیں سودا بھی نہیں کیتا جدو جناب والا قادیانی تے لاہوری گرو 50 لاکھ روپیہ بریف کیس تے لگ کے آئے نے آندے نے قادیانی تے لاہوری کٹ دے صرف ایک کو جملہ رکھ ختم نبوت دا انکار کرن والا کافر ہے امام نورانی نے ٹھوکر مار کے آکھیا بکنے والے اور گئے جا کر خرید لو محسن ہم لوگ تو قیمت سے نہیں قسمت سے ملا کرتے ہیں سودا نہیں کی اچھا سودا ناموس رسالت دی باری آئی یہ علماء ٹوٹیاں چٹائیاں تے بہ کے رکھی سکھی کھاندے رہے لیکن جدو ناموس رسالت دا معاملہ آیا لکے نہیں اچھی بول میدان چترے نظر آئے جڑا بیمار ہے وہ بھی نعرہ لا رہے چوک جڑا ماڑا ہے وہ بھی نعرہ لا رہے کہ اللہ ماشاءاللہ نیک پیرانو کٹ کے باقیاں نے پیر صاحب نا بیمار ہے شالا ککھ نہ روی پیر صاحب ہارٹ کے مریض ہیں شالا مری پیر صاحب نازک ہیں اور میں کیا بیمانا تیرا پیر ڈھیر نازک ہے یا نبی دی زبان چوسن والا حسین زیادہ نازک اچھی تبول اور جنہیں نبی دی جھولی وچ پلے آئے جدو دین دا معاملہ آئے حسین سب تو پہلا میدان
تے آ جا ایو جے پیرانو اساں کی کرنا جڑا میدان چتر کے نبی دے ناموز دی حفاظت نہ کرے، جڑا حضور دے ناموز دا ہوکا نہ دے وے۔ مینوں جڑا پیارے تیرے پیر سید اشفاق شاہراں نال او دی وجہ کہ وے رب دی قسم ہے جدوں وی فون تے گل ہوندی ہے او دے دل وچ مینوں مسلک دی محبت پھڑکدی نظر آندی ہے، او دی غیرت ایمانی ٹھاٹھا ماردی نظر آندی ہے، او دے دل وچ اندر حب صحابہ مودت اہل بیت ٹپکدی نظر آندی ہے۔ اے رب دی عزت دی قسم ہے کروڑاں چوں نہیں ارباں نالوں سونا پیر ہوے لیکن اج وی اے گلیاں وچ ہوکا اکو ہی دیندا پھردے لوگوں میرے مصطفیٰ دے یاراں نو وی منو، صحابہ نو، آل رسول نو وی منو۔ اے بھی گھر بہ سکدا ہے، اے بھی مخملی بستریاں تے بہ سکدا ہے، لیکن جڑا اپنی گڈیاں ویچ کے مدرسے لئی جائیداد لوے، جڑا اپنا گھر ویچ کے مدرسے لئی پراپرٹی خریدے، پھر تانوں مینوں بلا کے اکو ہی آندا ہے آ جاؤ ذرا تانوں اپنے نانے دی عظمت دی گل سناواں، آؤ نبی دے یاراں دی گل سناواں۔ اساں سلام ایو جے پیر نو کرنے آ جڑا ہر ویلے ٹردیاں بیندیاں آندیاں جاندیاں جدے لباں دے اوتے آمنہ دے لال دی عزت اور عظمت دے ترانے ہوویں۔ میرے پاک نبی دے پیارے غلاموں آؤ ذرا دیکھو تے صحیح کیسا حسین اور خوبصورت اور جامع تصور سنو اکابرین نے عطا فرمایا ہے۔ میرے پاک نبی کائنات دے غلامانو اللہ دے محبوب نو کیسا حسین، اللہ دے محبوب نے کیسا حسین تے تصور عطا فرمایا ہے۔ قرآن مجید فرقان حمید نو پڑھ لو، احادیث رسول گرامی نو پڑھ لو۔ ہونے آندے نے جائیداد دتی ہے، نبی نے اپنی اولاد نو جائیداد نہیں دتی، نبی نے دین دا درد دیتا ہے، اپنی اولاد نو دین دی عظمت دیتی ہے، اپنی اولاد نو خدا دی توحید دا درس دیتا ہے، اپنے ناموس رسالت دے تحفظ دا درس دیتا ہے۔ میں نہیں پیاندا آؤ قرآن نو پوچھ لینے آ، ہن ادھر ذاکر نالائق دی بکواس دا جواب بھی دے رہے ہیں، ادھر اس کتے انگریز دی گل دا جواب بھی تے دیندا قرآن دی عدالت جو پیا۔ اللہ دا قرآن کی بیان ہے فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ دیکھنے اپنے نبی کائنات نے اولاد نو کی دیتا ہے، نبی نے اولاد نو کی دیتا ہے، کروڑا نہیں ارباں خرباں سلام نے اس ابو بکر صدیق نو، ارباں خرباں سلام نے جنہیں حسن حسین دی ولادت تو پہلے قربانیاں دیتیاں، بے شمار سلام نے اس عمر فاروق نو جنہیں حضرت حسن حسین دی ولادت تو پہلے قربانیاں دیتیاں، ارباں خرباں سلام نے اس عثمان غنی نو جنہیں ابن شہزادیاں دی ولادت تو پہلے قربانیاں دیتیاں۔ لیکن سن ابو بکر صدیق پلے پلائے دین چاہے، عمر پلے پلائے دین چاہے، عثمان پلے پلائے دین چاہے، کوئی 10 سال دا آیا، کوئی 20 سال دا آیا، کوئی 25 سال دا دین چاہیا، کوئی 40 سال دا ہویا کوئی دین چاہیا، کوئی 50 سالاں دا دین چاہیا، لیکن کچھ بچے ہونے کچھ لوگ ہونے جنہوں نبی نے پالے آئی صرف دین لئیے، جنہوں دین لئی پالے آ او علی ہوئے جنہوں نبی نے دین لئی پالے آ، او فاطمہ ہوئے جنہوں نبی نے دین لئی پالے آ، او حسن و حسین ہوئے جنہوں نبی نے دین لئی پالے آ۔ رب کعبہ دی قسم ہے جو علی ہے، جدو میرے نبی کائنات نے اعلان فرمایا، حضور نے سارے آنوں صدیا، میرے نبی کائنات دے سامنے کوئی انج منہ کر گیا، کوئی انج، علی کھڑا ہو کے لڑکھڑاں دوے وجود دے نال، معصومیت دا زمانہ ہے، کھڑا ہو کے آندے حضور جتھے پسینہ گرے گا اتھے میں اپنیاں نسلاں کٹاواں گا، خون گراواں گا، کیونکہ میں نبی نے دین لئی پالے آئے۔ پھر جدو موقع خندق دا آیا میرے نبی نے علی نو روانہ فرمایا، کیونکہ میرے نبی نے دین لئی ہی پالے آئے۔ خیبر دا موقع آوے میرے نبی فرماندے نے کل جھنڈا انہوں ملے گا جنہوں اللہ رسول جڑا اللہ رسول نال پیار کر دے، سارے صحابہ کرن والے نے، لیکن کیونکہ نبی نے پالیا ہی دین لئیے
آمنہ دلال نے جھنڈا پکڑایا انہیں ٹوٹے خیبر نو جناب ٹھوکر مار کے ٹوٹے کیتے علی ہوئے جنہوں نبی نے خود پالے آئے اور آمنہ دلال نے دین لئی پالے آئے پھر صلح حدیبیہ دا موقع آیا میرے نبی کائنات نے فرمایا علی لکھ جب محمد رسول اللہ لکھیا گیا ادھر انہاں چودھریاں نے آکھیا جے رسول من لئیے تر لائیاں ختم ہو دیا میرے نبی آکھیا رسول کٹ دے چک سیدہ شریف آمن والے ہو حضور نے آکھیا کٹ دے حضرت علی دے ہتھوں قلم ڈگیا آنن واللہ لا امہو کا ابدا حضور میں نسلہ تے کٹا سکنا علی تو اڈا نا نہیں کٹ سکدا کیونکہ نبی نے دین متین لئی پالے آئے ویکھدا جا دین تے وے لاند ہے حضور جان کے لے آندے نے سارے دیاں کروڑاں قربانیاں نے لیکن علی ہووے جڑا نبی دے ہتھاں تے آوے تے محمد خود پالن علامہ مومن حسن شبلن جی نے لکھیا اے او علی جڑا جمعیاں تے جدو روندے نے بال روندے ماں نو چپ آندن ماں چپ کراوے علی جدو روندن حضور نو فرماندیاں نے حضرت فاطمہ بنت اسد بھرا نو چپ کرا چپ کون کراندے علی نو کیویں لوگاں دے بال فیڈر پی کے چپ کر دین علی نبی دی زبان چوس کے چپ کر آقا زبان کیوں چسائی جے فرمایا دین لئی پال رہے ہیں کھچ کے بولو کس لئی پالیا دین لئی دین لئی زہرا پاک دیواری آئی حضور دی جھولی پلی نبوت دے موڈیاں نبوت دے نال لگ میرے نبی نے خود چایا خود پیار کیتا چوتھی دھی اتنا پیار کئی لوگاں نو غلط فہمی ہو گئی ہے ہی ہکا اور چوتھی دھی نال پیار کیوں کیتا اس معاشرے چوتھی بیٹی ہے جتھے پہلی نو لوگ زندہ دفن کر میرے نبی نے زیادہ پیار کیوں کیتا سیدہ زینب پاک ام کلثوم پاک رقیہ پاک تو ود کیوں کیتا کیونکہ نبی جان دینے اے میری بیٹیوں میں جدے چو میری نسل نے اگے بڑھنا ہے تے بڑھنا دین لئی اچھی بولو میرے نبی نے دین متین لئی پالیا سیدہ پاک حضور تے جدو لوگاں نے پتھر مارے سرکار دو جہاں تے اوجریاں سٹیاں صاف کرن والی یا بیٹی ہے حضور دے خون پاک دے قطرے صاف کرن والی ہے رحمت دو جانو ستاندے نے لوگ تے ابا جی نو تسلیاں دین والی بیٹی ہے کدیاں دی ابا جی تسی تے مریضاں دے وی ساتھی ہو مسافراں نو منزل تے پہنچاندے ہو لیکن لوگ توانو کیوں مار دینے میرے نبی تسلی دیندے نے پتر بیٹی فاطمہ اے پیاری بیٹی فاطمہ حوصلہ کر اگا مقام آنگے صبر و تحمل دا بچپن تو درس ملدا جا رہے پھر حسین دی ولادت ہوئی میرے پاک نبی کائنات نے تربیت اس لئی کیتی ہے ابن عباس فرماندے نے حضرت ابن عباس آندے نے بچپن دے اندر سنو اس بات دا ہر ایک نو پتہ ہی حسین تو پوچھ دے سا بڑا ہو کے کی بنے گا لوگاں دے انجینئر بنا گا ڈاکٹر بنا گا فلاسفر بنا گا حسین دے بارے چ دنیا نو پتہ آئی کیونکہ نبی کائنات نے دس چھڑے آئی میرا بیٹا حسین وڈا ہو کے جام شہادت نوش فرمائے گا امام حسن دے بارے چ فرمایا لوگو اے دو گروہاں دے درمیان سلو کرائے گا میری نبی دی تربیت دا انداز وے خود دین لئیے حسین بھی دین لئی حسن بھی دین لئی علی بھی دین لئی زہرا پاک بھی دین لئی جڑے آندن جائیداد دے آندے پھرن سانوں تے قرآن و حدیث نے ایا گل دسی جدو موقع آیا میرے نبی نے بحث کی تھی اگو عیسائی نے اڑ گیا کہ نہیں عیسیٰ اللہ دا پتر ہے رب نے کیا محبوب انہوں آکھ دے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ
مقصد لئی میرے نبی نے پالے، وہ مقصد سامنے آ گیا۔ معاملہ خدا دی توحید دا، لڑائی خدا دی توحید دی۔ ہن نبی نور اللہ نے کیا کھیا، انہاں نو آ تساں وی عورتاں لے آؤ، تساں وی عورتاں لے آؤ، او وی عورتاں لے آون، تساں وی بچے لے آؤ، او وی بچے لے آون، تساں وی جانا لے آؤ، او وی جانا لے آون۔ یا اللہ کرنا کی ہے؟ فرمایا میری توحید دا تحفظ کرنا ہے۔ او ڈاکٹر ذاکر نالائق موذی آ ذرا آ قرآن تا سن، اللہ دا قرآن کی بیان ہے معاملہ توحید دا۔ بچاون لئی حسن بھی آ رہے ہیں، حسین بھی آ رہے ہیں، زہرا بھی آ رہی ہیں، علی بھی آ رہے ہیں۔ یا اللہ کتھے چلے نے؟ فرمایا میری توحید نو بچاون چلے نے۔ ویکھن والیاں نے یہی آکھے گا اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ۔ کوئی زبان چپ نہ رہے، اونچی آنکھو اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ ذرا مل کے پڑھ لو اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ مل کے پڑھ لو اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا۔ کون کون بیٹھا ہے چپ ذرا ویکھو اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ۔ مل کے پڑھ لو اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اور ذاکر نالائق آئے حسین تے یزید برابر نے، ڈاکٹر پر اسرار پھونک دائے حسین تے یزید برابر نے۔ اور نالائق کو قرآن کی بیان آئے، جدو توحید دے ویلا آیا، رب نے یزید نو نہیں سدیا، حسین نو سدے آئے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، میرے کریم آقا نے ہتھا تے چک کے دعا منگی ہے، فرمایا یا اللہ میں حسن حسین نال پیار کرنا، تو ہی پیار فرما۔ یا اللہ جڑا انہاں نال محبت کرے او دے نال بھی محبت فرما۔ کدے میرے نبی فرما دے نے لوگو چک کے ارشاد فرما دے نے، اے میرے بیٹے نے آمنہ دلال فرما دے نے میرا بیٹا حسین ہے، اے میرا بیٹا حسن ہے۔ کسے دے بارے فرمایا بلکہ رب کعبہ دی قسم کیڑی سونی گل کیتی ہے امام زہبی نے، فرما دے نے سیدہ فاطمہ اور انہوں قاضی شوکانی یمنی وہابی نے بھی لکھے ہے، حضور دے کولوں لے کے گئیاں جدو میرے نبی کائنات علیہ السلام نے فرمایا اے بیٹی فاطمہ حسن حسین نو لے کے آئیاں نے، میرے نبی کائنات نو عرض کر دیا نے بابا جی انہاں نو کوئی جائیداد وراثت بھی دے، اپنی وراثت روحانی دے دو۔ میرے نبی نے فرمایا میری ہیبت دا وارث حسن ہے اور میری سخاوت شجاعت دا وارث میرا حسین ہے۔ وہ جائیداد نہیں دیتی، میرے نبی نے ایک نو سخاوت دیتی ہے، شجاعت دیتی ہے، شہادت دیتی ہے، دوجے نو میرے کریم آقا نے اپنی وراثت کی عطا فرمائی ہے۔ لوگ جائیداد دیندے نے، میرے کریم آقا نے اپنے دین دا درد دیتا ہے، خدا دی توحید دا سبق دیتا ہے۔ پھر کیوں نہ کیے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں
مشکل کشا ہے جدو چل دیاں دیاں ویکھیا ادھر جناب عیسائیاں دا سربراہ پوچھدا بال کون نے آندے نے اے نبی دے لاڈلے نے اے حسن حسین نائے آکھن لگیا لوگو یاد رکھو اگر انہاں شہزادیاں تو اگر نبی دی دعا تے آمین نکل گیا پھر تواڈیاں نسلاں مک جان گیا او عیسائی ہو کے جان گیا ایک ایسا بد نصیب بے حیا ہے جڑا کلمہ بھی نبی دا پڑھے تے تولے ناپے بھی حسین نو آذرا ویکھیے تے صحیح اختتام ول بڑھ دے ہیں حضور نے کیویں پالیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ موجود نے حضور نے ایک بچے نو چکیا آمنہ دلال نے پیار کیتا پیار کر کے فرمایا صحابہ اے میرا بیٹا حسین حسن اے جنتی جواناں دے سردار نے چک سیدہ والے ہو بچیاں نو ڈگریاں تے بعد چ ملدیاں نے امتحان پہلے ہوندے نے لیکن میرے نبی نے ڈگری تو پہلا امتحان تو پہلا ڈگری دیتی ہے عمر موجود ہے عثمان موجود ہے ابو بکر موجود نے کسے نہیں آکھیا حضور اج تساں ڈگری پہ دے دیو امتحان ہویا نہیں او جان دے نے میرا نبی کائنات دا مالک ہے جس نو چاہے جدو چاہے جو چاہے عطا فرما سکدا ہے میرے نبی نے ڈگری دے دی کوئی صحابی اعتراض اونچی بولو چک کے فرمایا جنتی جواناں دے اجے پڑھے نہیں کربل وچ بڑے نہیں اجے دشمن نال لڑے نہیں نبی نے پہلے فرمایا جنتی جواناں دا اونچی بولو یہ سبق کے میرے نبی نے دس رہے نے کہ میں کس لئی پالے اونچی بولو میں کس لئی پالے تربیت دا میرا مصطفیٰ جی دی تربیت کرن اونچی بولو جی دی تربیت نبی کرن والے ہوں میں کس لئی پال رہے ہیں پھر اوگی حسین نو نبی چک دینے کندیاں تے آج انہوں میں چک رہے ہیں کل نو میرے گرد دین نو انہیں سنبھالنے حق ادا کی تاکہ نہیں اونچی بولو شیخ عباس قمی نے لکھیا جدو انہی گل کی تھی ایک نکر چو بابا اٹھیا انہیں آکے علی نو جب پھیٹا اندھے علی مبارک ہو بھی تیرے پتر نو اپنے نواسے نو نبی نے جنت کا مالک بنا چھا اچھی بولو عباس قمی شیعہ مجتہد داندہ ہے جڑا بابا اٹھے لوگوں نو ابو بکر دے نانال یاد کر دے ایک ہی عباس قمی لکھ دا ہے اندھے ایک موقع تے جدو میرے نبی نے ہاتھ چک کے فرمایا من کنت مولا فالیون مولا ایک جوانت کے بڑیا انہیں آکے علی نو جب پھی پا کے آکھیا یبن ابی طالب اسبات و امسیت مولا یا و مولا کل مؤمن و مؤمنہ اے علی مبارک ہوئی تو میرا بھی تے ہر مومن مومنہ دا قیامت تک تینو رب دے حبیب نے مولا بنایا ہے آندھے نے اس جوان دا نا عمر فاروق یہ اندھے لڑے ہوئے انہاں دا محبت تے پیار ویکھ میرے نبی یہ کائنات دے غلام حضور نے پالے اس مقصد لئی حسین بڑا ہو کے کی بنے گا بڑا ہو کے اما عائشہ فرما دیا میں نو حضور نے دسیا جبریل نے آکے میں نو آکھے یہ بیٹا شہید ہونا ہے آج اگر کوئی کسے صورت اچھ بھونکے ڈاکٹر ذاکر نہ لائے پرسرار صورت انہوں کی آکھو سنیو اللہ دی کبریائی دی قسم سچا سچا مذہب ہے تو آٹا لیکن پھڑکو نہ بولو جیڑا 10 روپے دے پکوڑے کھواوے ہو دیاں گلہ نہ جیڑا لاہور دے اگلے ٹیشن دے اتے بھونک رہے گندے قطرے سے پیدا ہونے والا انسان کیا مدد کر سکتا ہے ریسنٹلی طارق جمیل نے بکواس کی کیا بکواس یہ دین ہے لے جاؤ ایسے دین کو بھٹم میں ڈالا ہمیں نہیں چاہیے ایسا گندے قطرے سے گندے قطرے کا تو ہے موزیا ایک کتھے ٹارگٹ کی انہیں اجتماعات کے اندر فکر کی دیتی جا رہی پرموٹ کی ہو رہے اللہ کے سب کچھ ہونے مخلوق کے کچھ نہ ہونے کا یقین کر لینے کا نام دین کیڑا دین یہودیاں آلہ عیسائیاں آلہ کیڑا جس دین چو نبی نو کٹ دو باقی کی بچے تے ٹارگٹ تسی ہو سیدھے سادے لوگ سچے بھی تسی کوئی تو انہوں پکوڑے کوئی جلیبیاں کوئی کپڑے کوئی سوٹ کوئی گفٹ کوئی رشتے دے کے تو انہوں خریدنا چاہتا ہے انہوں نے دس دے واساں وکھانا لے نہیں اچھی بول
آخر کی ہے تیرے کو کلہ تے دین تو سنے، عرس تے دین تو سنے، یارویں تے دین تو سنے، جنازے تو بعد دعا ہر شے سنے تو آندا وی تینوں کچھ نہیں، جڑا آوے تینوں نال لے جائے۔ کدے ویکھیا جے سونے دا تاجر چوکاں تے روڑاں تے گھراں دے بوئے کھڑکا کے سودا ویچے، ہوے سونا تے ویچے گھراں چ جا کے، ہو سکدا جدے کول سونا ہوے اونوں جان دی لوڑ نہیں، لوگوں دے کول آندے۔ سید غلام جعفر شاہ سونا لے کے چک سیدہ چاہے، لوگ تر کے آئے، ہولی بول۔ داتا حجویری افغانستان چو آئے، سودا کھالے سی، لوگ راوی دے کنڈے تے کروڑا میل سفر کر کے آئے۔ خواجہ معین الدین اجمیری ہندوستان چاہے، لوگ دوروں آئے سودا کھالے، اچھی بول۔ شہباز کلندر کولو خالص چیز تے لوگ دوروں آئے، شاہ سلیمان پہاڑاں تے بیٹھا تو سے لوگ دوروں آئے، چیز خالص ہے، جڑے نکلی چکی پھر دن موزی بوئے کھڑکا کھڑکا کے دس دے پھر دن، اوے نہ لمی دہشت گردی ہے، نہ لمی جٹا لینی، نہ لمی بندے مارن والا دین ہے، نہ لمی بچی اے بندے مارن والے نہیں، نہ لمی او تیرا پتر تیرے کولو کھو کے انہوں دہشت گرد بنانا چاہتا۔ پچھلے دن چیچا وطنی بندہ منڈے سائیکل تے جا رہے ہیں، انہاں دا بم پھٹیا، آنا سی کسی پولیس آفیسر نے راہ تے جمپ جو لگیا پھٹیا مر گئے۔ ایک بابا آیا انہیں کہا میں نے 8 دن ہو گئے بچے نو داخل کرا، میں تو ختم پڑھنا لا سا، انہیں 8 دن بچے نو لا دیتا ہے تو بم پور کے بندے مارنا۔ ایو جا مدرسے کول بچ جا، او تینو ٹریننگ دے رہے ہیں، او جنازے تو بعد دعا دے دشمن، کلہ تے ساتھ دے دشمن، انہاں کولو بچ جا خدا، چنگا دین نہیں، خالص دین نہیں، انہاں آستانیاں دے اتے دہشت گردی نہیں، خالص اچھی بول۔ محبت والا دین، اس دین اچ نفرت نہیں، محبت، پیار، اخوت، الفت۔ میرے پاک نبی دے پیارے غلاموں، آؤ ذرا دیکھو تے صحیح، میرے کریم نے ٹریننگ دیتی ہوئے تربیت تے حسین نے پھر تے عمل کیتا، حق ادا کیتا۔ نبی خود فرما رہے ہیں اے بڑا ہو کے شہید بنے گا، ایسا پاک نے آکھیا، مینوں نبی نے دسیا۔ ام سلمہ فرما دیا گھر وچ کھیڈ رہے نے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے چکیا تے پیار کیتا، فرمایا میرا بیٹا حسین اے مینوں دسیا گیا شہید ہوے گا، خون جدو جناب اے شیشیچ رکھ لے، جدو مٹی خون بن جائے سمجھ لیں میرا بیٹا شہید ہو گیا۔ ہن جڑا پہلے دسیا جا رہے ہور دسو کس لئی پالیا نبی نے؟ پالیا دین لئی۔ پھر موقع آیا، پھر ایسا وقت بھی آیا جدو میرے نبی سجدے وچ گئے نے، ایو شہزادہ آ کے کندیاں تے بیٹھیا، میرے نبی نے سجدے نو لمبا کیتا، اتنا لمبا کیتا صحابہ نے اساں پوچھیا حضور اج سجدہ لمبا قرآن دی آیات دا نزول یا قانون چینج ہو گئے؟ میرے نبی فرمایا دوواں چوں کوئی چیز نہیں، بس حسین آیا ہے، میں سجدے نو لمبا حسین لئی کیتی گیا، اج میرا حسین میری پشت انور تے بیٹھے۔ جدو ایک گل ہوئی ہے صحابہ سمجھ گئے نے تربیت نانا کر رہے اپنے بیٹے دے دین لئی۔ جدو جناب حسین اترے نے، میرے نبی کائنات نے نماز مکمل فرمائی ہے، علی المرتضی گھر گئے نے، جا کے فرماندے نے بطول پاک نو پتر نو سمجھا لے، اور نانا پاک دی پشت انور تے بیٹھ جاندا ہے جا کے۔ حضرت جناب امام حسین گھر آئے نے، جدو آ کے گھر بچیاں دی عادت ماں نال لپٹنا، جدو بچہ ماں نال لپتے ہے، سیدہ پاک نے رخ موڑے، حضرت فاطمہ پاک نے رخ پھیرے، حسین رو کے آدھے اماں ناراض نہ ہو، جنہ دیا ماما رس جاندیاں نے، اماں وہ بچے کدو کامیاب ہوندے نے، اماں میں نو دستا صحیح ناراض کیوں ہے؟ فرمایا تیرے بابے نے دسے اپنے نانے دی پشت جا کے سوار ہوئے، آندے نے اماں میں قرآن تیرے کولو سن کے لوریاں دی صورت وچ جاگدا تے سوندا رہیا، اماں تیری کول بہ کے دین سکھے، نانے دی جھولی وچ بہ کے سکھیا، میرے اذان کن چلان دیون والا
نانا شریعت سکھاون والا نانا اما میں جاننا دین کی ہے اما میری مجبوری سی جب میں نانے دی پشتی انور تے بیٹھے اما نانا سجدے چ تسبیحاں پڑھدا گئی ہے میں ایک ایک جنس دا سودا کردا گیا رب دے نال میں غور کیتا کتھے بیٹھ کے تجارت کراں رب دے نال نانے دی پشتی انور تو پڑھ کے مینوں کوئی چیز نظر نہیں آئی میں پشت تے بیٹھ کے سودا کردا گیا اما ناراض نہ ہو ایک وعدہ ضرور کرنا مینوں قرآن دیاں لوریاں تے تو دتیاں نے نانے نے قرآن سکھایا پڑھایا اج میں وعدہ کرنا جدوں نانا نے سجدہ کیتا ہے اما مسجد نبوی سی پیچھے میرا تایا ابو بکر عمر عثمان تے بابا علی جیسے صحابی نمازی سن اما مسجد نبوی سی مصلا بھی سی چٹائی بھی سی نانا سجدہ کر رہے پچھو مقتدی نے ابا تھوڑی دیر تو بعد میرے نانے نے سر چکے آئے جدو میں سجدے سر رکھاں گا اما مسجد نبوی نہیں ہونی بیت المقدس نہیں ہونا اما کعبے دی زمین نہیں ہونی اما دشمن دی دھرتی ہوئے گی تلواراں دا سایہ ہو سی تیران دی بارش ہو سی اما تیرا پتر سجدے میں سر جھکائے گا ابے نے تھوڑی دیر تو بعد چکے آئے حسین قیامت تک سر چکے گا نہیں اما نانے دے مقتدیاں ابو بکر عمر نے میرے مقتدیاں قاسم ہو سی مگر تقسیم ہو چکیا ہوئے گا عباس ہو سی مگر بازو قلم ہو چکے ہوئے گے علی اکبر ہوئے گی مگر جوانی لٹ چکی ہوئے گی علی اصغر ہوں گے مگر معصوم اپنا تصور قربان کر چکے ہوں گے اے اماں جی نانا پاک نے سر چکے آئے میں چکا گا نہیں محرخ آکھے گا سجدے تو سب نے کیے مگر اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے نانے نے پالیا حسین نے حق ادا کیتا خاندان پاک نے جائیداد لئی نہیں پالیا جائیداد لئی پراپرٹی لئی مال لئی نہیں پالیا ابو بکر دیاں قربانیاں نو کروڑا سلام عمر عثمان دیاں قربانیاں نو کروڑا سلام خدا دی قسم ہے ابو بکر نے سوئی نہیں چھڑی مال دے دیتا سارا مال دیتا سوئی تے حسین نے انہوں نے مال دیتا سارا حسین نے ساری آل دے دیتی معصوم لال دے دیتے جوان دے دیتے دسیا مینوں نبی نے دین لئی پالے کربلا وچ تپ دے صحراتے دشمن دیاں تلواراں دے سائے تلے برس دے تیراں دے تلے کھڑے اور خدا دی قسم ڈگمگایا نہیں لڑکھڑایا نہیں کیوں لڑکھڑاوے ڈگمگاوے کیوں حسین جان دے میں نے پالیا نانے نے دین لئی سارا کنبہ لٹا کے مطمئن the earthquake and trembled as now drew near but still the survivors knew no fear but few are grew the pitiful band for Islam God and Hussein they stand کائنات کم رہی ہے لرزت آ رہی ہے رب دی قسم ہے 26 محدثین نے لکھے اسمان تو جناب والا سرخ لال اور زمین تو جتھو پتھر چکو تازہ خون رسیا نظر آوے لیکن سید مطمئن کیوں ہے وجہ کی ہے وہ جان دے مینوں نانے نے ایسے دن لئی پالے شہادت دا تمغہ پہلے دیتا ہے میرے نبی نے حسین نے آکھیا لوگو نانے ڈگری دیتی ہے صحابی نہیں بولے نانے ڈگری دیتی ہے تقریر ختم جملہ آخر نانے نے ڈگری دیتی ہے صحابی نہیں بولے میں انج امتحان دیاں گا قیامت تک وہابی نہیں بولن گے لوگ سوچ دے پھرن گے ڈگری وڈی ہے یا امتحان وڈا حسین آکھیا ڈگری بھی کمال ہے تے امتحان بھی کمال ہے کیوں حسین نانے نے اپنے دین لئی پالیا رب دی قسم جدو دین تے وقت آیا نکلیا اوے جڑا جدے رگاں بطول دا خون کیونکہ نبی نے پالیا 5ویں صدی ہجری چ دین کمزور ہویا ایک جوان نے چکیا ایک بڈڑے بابے نو کھڑا کیتا انہیں آکھیا محی الدین سلامت رہے میں نو عزت دیتی ہے کھڑا کیتا ہے کون ہے میں تیرے نانے دا دین ہاں عبد القادر جیلانی اس تو بعد محی الدین بن گیا انور کاشمیری دیوبندی نے لکھیا 5ویں صدی ہجری چ دین نو عزت اور دین نو مضبوط کرنے والا عبد القادر جیلانی پھر اگے بڑھو مرزا غلام احمد قادیانی دی صورت چ کتا پر صغیر چ ناموس رسالت تے حملہ آور ہو کے دین نو کمزور کرن لگیا گولڑے دیاں چوٹیاں چیر کے
تاجدار گولڑا حضرت سیدنا مہر علی میدان چ نکلے خون بطول 52 اور 57 سن دے اندر پاکستان دا پہلا وزیر خارجہ موزی اور بغیرت سر ظفر اللہ خان نے سازشاں نال امریکہ اور یورپ دی سازش تے دین نو کمزور کرن دی کوشش کیتی. احمد رضا دے قدمے وچ بیٹھ کے دین مصطفیٰ پڑھن والا سید ابو الاسناد قادری خون شبیر لے کے میدان عمل وچ آیا. ڈٹ کے کھڑے ہو گئے. انہاں کیا میرا خون وہی ہے جس نے کربلا وچ پہرا دیتا ہے, میں ایتھے دیون دا حق ادا کراں گا. جدو دین تے اوکھا ویلا آیا نکلن والا خونے بولو خونے بطول. اور پھر میرے نبی کائنات نے کیا خوب ارشاد فرمایا. حضور نے فرمایا پھر جدو وقت آئے گا اس دھرتی دے اوتے پھر آئے گا امام مہدی خونے بولو خونے بطول آئے گا. فرمایا ساریاں خلافت تو وڈی خلافت ہوئے گی. اما دا نام آمنہ, ابے دا نام عبداللہ, نام محمد مہدی میدان چترے گا. حضور نسل کیڑی چوے گا؟ فرمایا حسن پاک دی نسل ہی چوے گا. میرے حسن دی نسل ہی چوں. علامہ پھر ہاروی نے لکھیا کمال کر دیتا. انہاں کیا حسن دی نسل ہی چوں کیوں آکھیا گیا؟ اے حسن دی نسل دی خاصیت کیوں آکھی گئی ہے؟ فرمایا اس لئی کہ حسن پاک نے اپنی خلافت حضرت امیر معاویہ نو دے کے امت نو لڑن تو بچا کے سلو کرا لئی. تے میرا رب بندیاں دیاں نیکیاں اور وہ رکھدا نہیں. فرمایا بدلے چ چھوٹی خلافت دے بدلے چ اللہ نے کائنات دی خلافت دے بیٹے مہدی نو دے کے وہ بدلا عطا فرمایا. جدو خون دین تے وقت آئے بچاون لئی خون رسول میدان وچ نکل کر خان کاہوں سے ادا کر رسم شبیری. رب کعبہ دی قسم انہاں مشائخ نے سلام, انہاں مشائخ دی عزت, انہاں مشائخ تے ساڈیاں نسلاں قربان جڑے حضور دے دین لئی شب و روز گزار رہے ہیں. مبارکباد پیش کرنے سید اشفاق شاہ جیسے پیراں نو جڑے مدارس قائم کر کے کلے اور اٹک جا کے مینوں سدیا. میں آکھیا شاہ جی مہربانی کرو, بڑا سفر ہے اوتھے مدرسہ قائم کرن لیا کہ اوتھے مدرسہ بنانا ہے. کیسی محبت. اپنا مدرسہ وکھرا قائم کیتا. حافظ خانزادہ صاحب نے کہا تو بھی قائم کر. یہ تصور ہے. اسی یہو جے پیراں نو مننے ہیں اور دعا کرو مندے رہیے جنہاں دا درد ہوے مدرسے ہوویں, عبادت گاہ ہوویں اور اہل سنت دا بول بالا ہوے. نبی دے دین دا ہر چھان تو خوبصورت آوازاں نکلدیاں رہیں. میرے نبی کائنات دے سارے صحابہ اعلیٰ, ساری آل اعلیٰ, لیکن علی, فاطمہ, حسن, حسین نو پھر میں عرض کر رہے ہیں جائیداد لئی نہیں, نبی نے دین لئی پالیا. نبی نے دین لئی پالیا. نبی نے دین لئی پالیا. اللہ کریم اپنے محبوب دے صدقے ہر فتنے اور ہر سازش تو اہل سنت کو محفوظ فرمائے. وما علیہ الا البلاغ.